ختم نبوت دا پرچار ضروری ہے. ختم نبوت والے کہیں سبحان اللہ. ختم نبوت دا پرچار ضروری ہے. ختم نبوت دا پرچار ضروری ہے. کر دے وے اگر کوئی دعویٰ نبوت دا, کر دے وے اگر کوئی دعویٰ نبوت دا, صدیق جیاؤ دو کردار ضروری. ختم نبوت دا پرچار ضروری ہے. اے تو صدیق اکبر ہے لوگو جدی مہرت احمد چڑھیا. ساری خلقت تو پہلے جس کلمہ حضور دا پڑے. دو جگ وچ شرملدہ ہو سی جڑا نام صدیق تو سڑیا. کم تر او حقدار جنت دے جنہ لڑ صدیق دا پھڑیا. ختم نبوت دا پرچار ضروری ہے. آج ہمارے بھائیوں نے مجلس سجائی, خوبصورت مجلس, بابرکت مجلس, لیکن ایک عظیم مجلس کا ذکر کرنے لگا ہوں. اگر سمجھ آئے تو محبت کا مظاہرہ کریں گے. اقصا وچ نبیاں دی محفل نو سجاون لئی, اقصا وچ نبیاں دی محفل نو سجاون لئی, اقصا وچ نبیاں دی محفل نو سجاون لئی. رب آکھیا نبیاں دا سردار ضروری ہے. انج عرش تے خیر الورا چمکیا, چڑھدا سورج جی میں جا بجا چمکیا. جتھے آج تک کسے پیر پایا نہیں اتھے جا کے میرا مصطفیٰ چمکیا. اقصا وچ نبیاں دا سلطان ضروری ہے. ختم نبوت دا پرچار ضروری ہے. اور ختم نبوت دا پہلا مجاہد دے تن دی علی راوی صدیق نے آکھے اسی. صدیقی کہیں سبحان اللہ. اور صدیق واہ, واہ صدیق واہ, سارے کو واہ صدیق واہ, واہ صدیق واہ, واہ صحابہ واہ, واہ صحابہ واہ. دے تن دی علی راوی صدیق نے آکھے اسی. آقا تے فدا کرنا گھر بار ضروری ہے. ختم نبوت دا پرچار ضروری ہے. ختم نبوت دا پرچار ضروری ہے. دنیا دے سفراں دی کوئی لوڑ نہیں سانو. تمنا دنیا دے سفراں دی کوئی لوڑ نہیں مینو, پر سفر مدینے دا ہر سال ضروری. سفر مدینے دا ہر سال ضروری ہے. ختم نبوت دا پرچار ضروری ہے. ختم نبوت دا پرچار ضروری ہے. ایک وار ضروری ہے, لکھ وار ضروری ہے.